الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبي الأمين الكريم وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ اجمعین گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کامل آرام رہنما اول حمد اول حمد ثناء الہی جو مالک ہر دان اسی دا نام چتارن والا کسے میدان نہ ہر دام اسی دا نام چتارن والا
کسے میدان نہ ہردا اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ واتم برہانہ وآزم شانہ دی حمد و ثنا فخر موجودات جانب عظم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے دعا کرو اللہ رب العالمین مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور او دی تو بعد مینوں اور توانوں او دی تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اج دا ساڈا موضوع ہے ام المؤمنین حضرت سیدہ طیبہ طاہرہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا 10 رمضان مبارک نو آپ دی وفات اور شیب ابی طالب دے وچ وفات میرے آقا نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ منورہ وچ سن کہ ایک دن حضرت حالہ رضی اللہ تعالی عنہ یا ام حالہ رضی اللہ تعالی عنہ آپ میرے آقا کریم علیہ السلام دے گھر وچ آئیاں تے آپ حجرہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ وچ آئیاں اسے شاید ہی لوڑ سی جدو آپ بولیاں تے میرے آقا کریم علیہ السلام نے وہ آواز سنی تے حضرت ام حالہ رضی اللہ تعالی عنہ آپ دی جڑی آواز سی حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے نال بہت زیادہ مل گئی سی مماثلت بہت زیادہ سی جدو آواز سنی نا تے میرے آقا کریم علیہ السلام نو ایمیں لگا جمیں سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دی آواز تے میرے آقا کریم علیہ السلام دیاں اکھاں دے وچوں پانی آ گئے اتھرو آ گئے جدو میرے آقا کریم علیہ السلام دیاں اکھاں دے وچوں اتھرو آ گئے تے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ نے سمجھ لیا کہ میرے محبوب علیہ السلام نو ضرور سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دی یاد آئی تے اما جان نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تسی ایک بوڑی عورت نو یاد کر کے رو رہے ہو حالانکہ توانو اللہ نے جوان خوبصورت بیویاں عطا فرمائی کثیر بیویاں عطا فرمائی تے تسی اپنی اس جڑی بزرگ خاتون سی جڑی بوڑی خاتون سی جڑی تواڈے نال عمر میں زیادہ سی انہوں یاد کر کے رو رہے ہو تے میرے آقا کریم علیہ السلام نے بڑی ہی پیاری اور وفاواں والی گل کی تھی آپ دے خصائص بیان کیتے آپ دی او جڑی محبت اور پیار سے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ دا میرے آقا کریم علیہ السلام دے نال او دا ذکر فرمایا عزیزہ نے گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے عائشہ اللہ رب العالمین نے منو بڑیاں بیویاں عطا فرمائیاں کثیر بیویاں عطا فرمائیاں اللہ رب العالمین نے منو جوان بیویاں عطا فرمائیاں لیکن سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دی بڑی شان بڑا مقام ہے آپ دا احترام میرے دل دے وچ بہت زیادہ ہے آپ دے نال میں بڑا پیار کرنا وا او دی وجہ کی وے کہ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین نے جن
نیویں اولاد عطا فرمائی، مینوں بیٹیاں عطا فرمائیاں، مینوں بیٹے عطا فرمائے تے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ تو عطا فرمائے۔ اللہ رب العالمین دی پیاری بندی دی ایک اور صفت بیان فرمائی، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو میں اعلان نبوت فرمایا اللہ رب العالمین نے منو نبی مبعوث فرمایا، منو رسول مبعوث فرمایا کہ سب تو پہلو میرا کلمہ پڑھنے والی میری پیاری بیوی سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ سن۔ جدو منو ساریا نے چھڑ دیتا کہ میرا ساتھ دین والی میری بیوی سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ سن۔ جدو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ او ہستی نے جنہ دے دل دے وچ اللہ نے میری محبت اینی زیادہ پائی کہ آپ نے سارا مال اپنا جنہ بھی مال سی کل جائیداد سی میرے قدمات نثار فرما دیتی ہے، میرے قدمات نثار فرماتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مال بھی تو آڈا ممی تو آڈی سونیا چاہو تے رکھ لو چاہو تے غریبہ میں تقسیم کر لو۔ اینا زیادہ مال اینا زیادہ آپ مالدار سی کہ عرب دے وچ جننے تاجر سن جدوں تجارت کرنے واسطے جاندے سی آپ دے کولوں مال بھی لے کے جاندے سی تے جے پیسے دی لوڑ ہوندی سی تے سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے بوئے تے آ کے مال بھی لیندے سی۔ میرے آقا کریم علیہ السلام دی پیاری بیوی حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ دی شانہ بچوں ایک شان، آپ دی شانہ بچوں ایک شان میرے آقا کریم علیہ السلام کارویچ موجود نے کھانے دا ٹائم کھانے دا ٹائم ہے تو کھانے دا ٹائم ہویا نا تے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ ہانڈی چکے لے کیاں کی لے کیاں ہانڈی چکے لے کیاں تے اللہ رب العالمین اس منظر نو بیخ رہا سے، اللہ اس منظر نو بولو نا یارو اللہ اس منظر نو ویکھ رہا سے جدو میاں بیوی آپس پیار محبت نہ گل بات کر دینے کٹھے بے کے کھانا کھان دینے تے اللہ انہوں نے ویکھ کے خوش ہوں ہے، اللہ انہوں نے ویکھ کے خوش ہوں ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ دے وچ جناب سیدنا جبریل امین علیہ السلام حاضر ہوئے عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرا سونا رب فرماؤندہ وے اللہ رب العالمین فرماؤندہ السلام علیکم ورحمت اللہ رب العالمین نے اپنے محبوب نو سلام بھیجیا، جناب سید جبریل امین علیہ السلام نے سلام عرض کی تھی، میرے آقا کریم علیہ السلام سیدنا جبریل امین علیہ السلام گلہ باتہ کر رہے نے ادھر کی ویخ دینے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ تشریف لے کے آ رہی نے، آپ ہانڈی لے کے آ رہی نے، آپ سالن لے کے آ رہی نے، جناب سیدنا جبریل امین علیہ السلام نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرا اللہ فرماؤندہ ہے، اللہ رب العالمین فرماؤندہ ہے کل کائنات دا خالق فرماؤندہ ہے، ارض و سما دا خالق و مالک فرماؤندہ ہے، مشرق و مغرب شمال و جنوب دا خالق و مالک فرماؤندہ ہے، اپنی بیوی سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ نوہ کو اللہ سلام بھیج دائے، اللہ سلام بھیج دائے، اللہ سلام بھیج دائے، کل کائنات دا خالق اور مالک کنہ نو سلام بھیج رہے ہیں سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ سیدہ پاک نو جنہ نو اللہ سلام بھیجے انہ دیا شانہ نو کوئی کٹا سکتا ہے، انہ دیا شانہ نو کوئی کٹا سکتا ہے، پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، پست وہ کیسے ہو سکتا ہے جس کو حق نے بلند کیا، دونوں
جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے، دونوں جہاں میں ان کا چرچا کل بھی تھا اور آج بھی ہے، میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا اور آج بھی ہے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام جو عمر مبارک ہوئی نا 25 برس، کتنے سال؟ 25 سال عمر ہوئی تو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو نکاح دا پیغام آیا، نکاح پڑھیا گیا اور پڑھایا کنہ نے؟ حضرت علی رضی اللہ تعالی عنہ، آپ دے والد محترم جناب ابو طالب۔ آپ نے نکاح پڑھایا، غالباً 500 درہم یا دینار حق مہر سے۔ اللہ رب العالمین نے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے بطن اقدس دے وچوں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے 2 بیٹے عطا فرمائے۔ کتنے بیٹے عطا فرمائے؟ 2 بیٹے۔ 3 بیٹے سن، ایک سن حضرت طاہر، ایک سن حضرت قاسم اور ایک سن حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہما۔ 3 بیٹے سن، ایک بیٹے جڑے سن او حضرت میمونہ رضی اللہ تعالی عنہ آپ دے بطن اقدس وچوں سی۔ 2 بیٹے سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے بطن اقدس وچوں، اور 4 بیٹیاں اللہ رب العالمین نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو عطا فرمائیاں۔ سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے بطن اقدس وچوں، اور حضرت زینب رضی اللہ تعالی عنہ جنہ دی آپ دے نال جڑی شادی ہوئی نا، تے ایک کون سی؟ یہ حضرت سیدہ زینب رضی اللہ، سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ آپ دے بھائی دے بیٹے سن۔ کدے بیٹے سن؟ بھائی دے بیٹے سن۔ انہاں دے نال بڑی بیٹی دی شادی ہوئی حضرت سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، اور انہاں تو جڑی چھوٹی بیٹی سن انہاں دی شادی ہوئی حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے نال۔ جدو حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ آپ نے انتقال فرمایا تے پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے انہاں تو چھوٹی جڑی بیٹی سن حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح فرمایا سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے نال۔ انہاں تو چھوٹی بیٹی 4 نمبر والی سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا، جڑیاں زوجہ سن سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی۔ اللہ رب العالمین نے 4 بیٹیاں تے 2 پتر عطا فرمائے، 4 بیٹیاں تے 2 پتر عطا فرمائے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک ہوگی کتنے سال؟ بولو یارو کتنے سال؟ 40 سال ہوگی۔ 40 سال عمر مبارک ہوگی تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ کار کی سی؟ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دا طریقہ کار یہ سی کہ اللہ رب العالمین دی عبادت کردے رہندے سی، اور صادق بھی سی، امین بھی سی، عابد بھی سن، زاہد بھی سن، متقی اور پرہیزگار سن۔ اللہ دی عبادت کردیاں جدو غار میں چلے جانا اتھے اللہ دی عبادت کرنی، دن رات گزر جانے۔ ایک دن اللہ رب العالمین دی عبادت کرنے واسطے ضرور آپ گئے نا غار ہرا وچ، غار سور، غار دے وچ پہنچے تے عبادت کردیاں او وقت آ گیا جدا اللہ رب العالمین نے ذکر تورات انجیل زبور وچ فرمایا سی۔ محبت دے نال عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین دی عبادت فرما رہے نے، غار دے وچ عبادت فرما رہے نے، اللہ اللہ کر رہے نے۔ جناب سیدنا جبریل امین علیہ السلام آدھر ہوئے آکے آخدے نے اقرأ بسم ربک الذی
خلق. اے نبی کریم علیہ السلام پڑھیے اپنے رب دے نال، اپنے رب دے نام دے نال پڑھیے. میرے آقا کریم علیہ السلام نے اللہ رب العالمین دی حمد و ثنا بیان فرمائی. خالق کائنات دا جدوں اے پیغام آیا، اللہ رب العالمین نو نبوت دا پیغام آ گیا، رسالت دا پیغام آ گیا. جناب سیدنا جبریل امین علیہ السلام نے آ کے دسیا اللہ رب العالمین نے توانو خاتم النبیین مبعوث فرمایا وے، توانو آخری نبی آخری رسول مبعوث فرمایا وے. اللہ نے توانو آخری کتاب بھی عطا فرمائی ہے. میرے لجپال کریم کا صلی اللہ علیہ وآلہ وسلم او جڑی اللہ رب العالمین دی حیبت سی، اللہ رب العالمین دا جاہ و جلال، او پہلی وحی دا جڑا کمال سی. میرے لجپال کریم کا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو بخار دی علامات شروع ہو گئیاں نے. میرے آقا کریم علیہ السلام دا جسم اقدس پسینے دے وے شرابور ہو گیا وے. میرے آقا کریم علیہ السلام پسینے دے وے شرابور ہو کے اپنے گھر وچ آئے نے. آ کے اپنی پیاری بیوی ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نو فرماؤندے نے اے خدیجہ منو بخار ہو گیا وے، منو کمزوری ہو گئی ہے، میرے جسم دے اتے کوئی کمبل ڈال دے، کوئی رضائی ڈال دے، کوئی گرم کپڑا ڈال دے. سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے جدو کمبل ڈال دیتا وے، گرم کپڑا ڈال دیتا وے، تھوڑی طبیعت سنبھلی ہے. میرے آقا کریم علیہ السلام دی پیاری بیوی ساڈی ماں ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ وچ عرض کر دیا نے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ اے طبیعت بگڑی کیویں، اے بخار آیا کیویں، اے پسینہ آیا کیویں. میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے خدیجہ میرے کول او آیا ہے، میرے کول اج او آیا ہے. اللہ رب العالمین دا پیغام لے کے اج او جلیل القدر فرشتہ آیا وے جڑا جناب آدم علیہ السلام دے کول بھی آیا، جناب شیس علیہ السلام دے کول بھی آیا، جناب نوح علیہ السلام دے کول بھی آیا، جناب ادریس علیہ السلام دے کول بھی آیا، جناب ابراہیم علیہ السلام دے کول بھی آیا، جناب ہود علیہ السلام دے کول بھی آیا، جناب اسماعیل علیہ السلام، جناب اسحاق علیہ السلام، جناب یعقوب علیہ السلام، جناب یوسف علیہ السلام، جناب یونس علیہ السلام انہاں دے کول بھی آیا وے، جناب موسیٰ علیہ السلام دے کول بھی آیا وے، جناب ہارون علیہ السلام دے کول بھی آیا ہے، جناب داؤد علیہ السلام دے کول بھی آیا وے، جناب سلیمان علیہ السلام دے کول بھی آیا وے، جناب عیسیٰ علیہ السلام دے کول آیا وے. جدو میرے کول آیا او فرشتہ جیڑا 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام دے کول آیا ہے، آ کے منو سلام عرض کردا ہے، نالے آخدا وے سونیا محبوبہ تینو اللہ نے اپنا نبی تے رسول مبعوث فرمایا ہے. اپنا نبی تے رسول گل سمجھو کہ نبی او ہوندا ہے جے کول چند چیزاں دا حکم ہوئے، رسول او ہوندا ہے جے کول صحیفہ ہوئے یا شریعت دی کتاب ہوئے. 313 رسول نے یعنی انہاں کل صحیفہ ہے. صحیفہ دا مطلب کہ ایک رکا، ایک کاغذ، 2 کاغذ، 3 کاغذ، 4 کاغذ، 5 کاغذ او دیتے اللہ نے ہدایات لکھیاں. اور 4 ایسے رسول نے جنہاں نو اللہ نے کتاباں عطا فرمائیاں. اور میرے آقا کریم علیہ السلام نو اللہ رب العالمین نے سب تو آخر دے وچ مبعوث فرمایا، خاتم النبیین بنایا، اور اللہ رب العالمین نے آخری کتاب عطا فرمائی. اللہ رب العالمین نے آخری کتاب عطا فرمائی. تو دے گل کرتے تے حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دے رشتے دے وچ چاچو سانیاں ماموں سان حضرت ورقہ بن نوفل. کون سے حضرت ورقہ بن؟ بولو یارو حضرت ورقہ بن نوفل. او سن انہاں دے کول پہلیاں کتاباں دا علم سی، عالم سن ہو گئے. تو سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے آکھیا کہ چلو اسی انہاں دے کول جاننے ہیں، انہاں دے کولوں پوچھنے ہیں، انہاں دے کولوں پوچھنے ہیں. اور اوس تو
پہلو ایک روایت دے وچ کہ سیدہ پاک نے بولو یارو سیدہ پاک نے کلمہ پڑھ لیا، ایک روایت دے وچ کہ او دے تو بعد وچ پڑھیا، او دے تو بعد وچ پڑھیا۔ بہرحال جدوں انہاں کو گئیاں نا حضرت ورقہ بن نوفل کو، انہوں نے آکھیا کون آئے سی؟ میرے آقا کریم علیہ السلام نے نشانے دسیاں۔ انہوں نے جو پھر میرے آقا کریم علیہ السلام دی پیشانی ویکھی، نورانی چہرہ ویکھیا، والضحیٰ دا مکھڑا ویکھیا، واللیل دیاں زلفاں ویکھیاں، سارے اثار ویکھے تے پھر انہوں نے آکھیا کہ تسی اللہ دے او نبی اور رسول ہو، تسی اللہ دے او نبی اور رسول ہو جنہاں نو اللہ نے سارے نبیاں رسولاں دا امام بنایا ہے۔ محبت نال تسی آخر دے وچ آئے ہو، تواڈے تو بعد کوئی نبی کوئی رسول نہیں آئے گا، کوئی نبی کوئی رسول نہیں آئے گا۔ او حضرت ورقہ بن نوفل نہ نبی سن نہ رسول سن، اللہ دیاں کتاباں دے عالم سن، لیکن انہاں دا علم ویکھو، انہاں نے آکھیا تواڈی امت تواڈی قوم تواڈے نال بڑیاں زیادتیاں کرے گی، تواڈے نال بڑا ظلم کرے گی، تانوں بڑا پریشان کرنگے، لیکن اگر میں ادوں ہویا تے میں ضرور تواڈا ساتھ دیواں گا، میں ضرور تواڈا ساتھ دیواں گا۔ جے میں ہویا تے او ہوئے نہیں، بولو بولو ہوئے نہیں، لیکن میرے آقا کریم علیہ السلام دا اے وقت جدوں اے پتہ چلیا نا تصدیق ہو گئی، تصدیق تے پہلو ہی سی، لیکن اللہ رب العالمین بخوندہ نشانیاں کہ ویکھو پہلیاں کتاباں بھی پڑھ لو، پہلے صحیفے بھی پڑھ لو، میں اپنے محبوب دا ذکر صحیفیاں وچ بھی کیتا ہے، کتاباں وچ بھی کیتا ہے، تے اپنے نبیاں رسولاں نو گواہ بھی بنایا ہے، اپنے نبیاں رسولاں نو گواہ بھی بنایا ہے۔ عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی پیاری بیوی جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نو لے کے میرے آقا کریم علیہ السلام گھر دے وچ آ گئے نے۔ جدوں گھر دے وچ آ گئے نے جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ نے پڑھیا میرے آقا کریم علیہ السلام دا کلمہ پڑھیا، آپ پڑھ دیا نے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ میرے آقا کریم علیہ السلام دا سب تو پہلو کلمہ جنہ نے پڑھیا میرے آقا کریم علیہ السلام دی بیوی نے پڑھیا، مومنوں ساڈی ماں نے پڑھیا، میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے پھر اپنے یارانوں فرمایا، جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے یاران دے وچوں سارے نالوں وفادار، سارے نالوں جانثار، سارے نالوں محبت کرنے والے یار جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو فرمایا، اے ابوبکر صدیق، اے عبداللہ، اللہ نے منو نبی بنایا وے، اللہ نے منو رسول بنایا وے۔ مسلمانوں ذرا غور تے کرو، میرے آقا کریم علیہ السلام دا کردار کنا آلہ سی، میرے آقا کریم علیہ السلام دے اصحاب کنے آلہ سی، یار مندے نہیں ہندے، بندہ جنیاں مرضی شانہ تے پہنچ جاوے، عظمتہ تے پہنچ جاوے، بڑیاں بلندیاں تے پہنچ جاوے، یار چھتی نہیں مندے، جڑے بچپن دے یار ہون تے بیویاں نہیں مندیاں۔ میرے آقا کریم علیہ السلام دا کردار اینا پکیزہ تے اینا آلہ سی، میرے آقا کریم علیہ السلام دے اپنی بیوی نو فرمایا، بیوی نے عرض کی تھی سوڑیا میں ایمان لے آئیا، اپنے جگری یار نو فرمایا اللہ نے منو نبی تے رسول مبعوث فرمایا وے۔ جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فوراً پڑھیا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ یار مندے یار نہیں مندے، پر سونے دا کردار ایسا سی، سونے دیا محبتہ ایسی ہیں سی، یار نے آکے سونے جے تو نبی رسول ہے تے میں تیرا پہلا مانی ہوں، میں تیرا پہلا منن والا ہوں، میں پہلا تیرے تے ایمان لے ہونے والا ہوں۔ تیسرے بندہ کیڑا سی جنہوں میرے آقا کریم علیہ السلام نے اسلام دی دعوت دیتی؟ حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ۔ وہ کون سی؟
میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلام سن. غلاماں نال بڑیاں اونچیاں نیچیاں ہوندیاں نہیں. نوکراں نال کدی بندہ نوکراں نوں دبکا ماردا, کدی پیار نال گل, کدی دبکا, کدی مار لیا, کدی کٹ لیا, کدی تنخواہ کٹ لئی. ہوندا کہ نہیں ہوندا ایویں؟ کدی تھوڑی دیر تے کدی آکھے 2 مہینے تو بعد. تے نوکراں نوں بڑے گلے شکوے ہوندے نے اپنے مالکاں نال, پر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام ایسے مالک سن نوکر نوں گلا شکوا نہیں سی. نوکر مان دے نال آکھدا سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی میرے باپ ہو. میرے آقا کریم علیہ السلام دا ایسا پیارا کردار سی, میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا ایسا پیارا انداز سی کہ جیڑا نوکر غلام ہے جنہوں خریدیا ہویا ہے وہ کی آخر سونیا دنیا تے ہور منو باپ دی لوڑ کوئی نہیں. سونیا جدو تو ہے تے میرا باپ بھی ہے, تو ہے میرا مالک بھی ہے. حضرت سیدنا زید رضی اللہ تعالیٰ عنہ اور میرے آقا کریم علیہ السلام نے انہوں نے فرمایا نا کہ کلمہ پڑھو میں اللہ دا نبی رسول ہوں, کہ انہوں نے فوراً کلمہ پڑھ لیا. انہوں نے فوراً کلمہ پڑھ لیا. پھر تھوڑ میرے محبوب نے بھی کدی نہیں کی تھی. تھوڑ بولو یار, تھوڑ میرے محبوب نے بھی کدی نہیں کی تھی. جب پتر بنایا سی اللہ نے فرمایا نبی کریم علیہ السلام مردہ میں جو کسی دے باپ نہیں تے آپ نے باپ والا رشتہ ختم فرما دیتا, لیکن محبت ختم نہیں فرمائی. حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بیٹے سیدنا اسامہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال محبت اوویں ہی فرمائی جویں امام حسن دے نال فرماؤندے سی, امام حسین دے نال فرماؤندے سی, ایویں محبت فرمائی. یہ 4 ہستیاں سن. انہاں وچ ایک بچپن دے وچ سیدنا علی رضی اللہ تعالیٰ, انہاں ہستیاں نے اسلام قبول کیتا ہے, پہلے مسلمان سن. ایک ہی سے پہلے مسلمان سن. وقت گزردا گیا, مکہ شریف دے وچ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے چھپ چھپ کے اسلام دی دعوت دیتی. کی دیتی؟ اسلام دی دعوت دیتی کہ لوگوں اسلام قبول کرو, میں اللہ دا رسول ہوں, میں نبی ہوں. تے بہت سارے لوگ مسلمان ہو گئے, بہت سارے لوگ مسلمان ہو گئے. پھر اللہ رب العالمین نے حکم دیتا کہ سونیا ہون ایویں نہیں, ہون ذرا کھل کے اعلانیہ تبلیغ کرو. کی کرو؟ اعلانیہ تبلیغ کرو ذرا. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جو اعلانیہ تبلیغ شروع فرمائی. اعلانیہ تبلیغ کیسی سی؟ میرے آقا کریم علیہ السلام پہاڑ تے چڑھ گئے, فرمایا اے قریش آ جو میری گل سنو. سارے قریش اکٹھے ہو گئے. پھر محبوب علیہ السلام نے فرمایا اگر میں آکھاں اے پہاڑ دی دوجی سائڈ تو لشکر آ رہا ہے, لشکر آ رہا ہے جڑا تانوں نیست نبود کر دے گا, تے اوتھے ابو لہب بھی موجود سی, عتبہ اور شیبہ بھی موجود سی, سیدنا عباس بھی موجود سن, سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی موجود سن. سارے سرداران قریش موجود سی. انہوں نے آکھیا اگر تسی آکھ رہے ہو تے اسی مناں گے, ساڈیاں اکھاں ویکھن نظر نہ آوے, اسی آکھاں گے ساڈیاں اکھاں دا قصور ہے, پر تہاڈی زبان دے وچوں غلط نکل نہیں سکدا. ساڑیاں اکھاں دا قصور ہے, سانو نظر نہیں آن دیا تے ساڑیاں اکھاں دا قصور ہے. میرے آقا کریم علیہ السلام دا کردار اتنا اعلیٰ سی کہ کافراں نے آکھیا کہ ساڑیاں اکھاں دا قصور ہو سکتا ہے لیکن تہاڈی زبان اقدس دا قصور نہیں ہو سکتا, کیونکہ کدی جھوٹ بولیا ہی نہیں, کدی غلط گل کیتی نہیں. عزیزان گرامی توجہ کرو, میرے اور تہاڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا جدو تانوں میری زبان تے اینا یقین ہے, تانوں میری زبان تے اینا ایمان ہے, پھر سن لو اللہ رب العالمین نے منو نبی بنایا وے, منو رسول بنایا وے. خالق کائنات نے منو وہی فرمائی ہے. جناب سیدنا جبریل امین علیہ السلام میرے کول آئے نے, اللہ رب العالمین نے منو آخری کتاب بھی عطا فرمائی ہے. اے لوگوں سن لو, تسی لات تے حبل تے منات دی انہاں بتاں دی پوجا نہ کرو, اے جڑے اپنے ہتھاں دے نال تراش دیو انہاں بتاں دی پوجا نہ کرو, انہاں پتھراں دی پوجا نہ کرو. میں اس رب دی پوجا کرو, اس خالق اور مالک دی پوجا کرو جڑا میرا بھی رب ہے, جڑا میرے تو پہلوں جننے بھی نبی اور رسول گزرے ساریاں دا رب ہے, مشرق و مغرب دا رب ہے, شمال و جنوب دا رب ہے. میرے آقا کریم علیہ السلام نے جدو اے تبلیغ فرمائی تے اوتھے میرے آقا کریم علیہ السلام دی
زبان اقدس تے جنہاں نو اینا ایمان سی کہ سونیا ساڈیاں اکھاں تے خراب ہو سکدیاں نے لیکن تہاڈی زبان دے وچوں غلط نہیں نکل سکدا، او فوراً میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے دشمن ہو گئے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نو اذیتاں دینیاں شروع ہو گئے نے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلاماں تے ظلم کرنا شروع ہو گئے نے، میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ایسا وقت آیا، میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد حرام دے وچ نماز پڑھ رہے نے، نماز پڑھدیاں جدوں آپ سجدے دے وچ گئے نے ایک کافر نے اونٹ دی اوجری رکھ دیتی ہے، مسلمانوں ایک روایت دے وچ کہ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اوجری اٹھائی، میرے محبوب نے سر اقدس سجدے دے وچ اٹھایا وے، ایک روایت دے وچ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے اوجری اٹھائی، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے سر انور سجدے دے وچ اٹھایا وے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پیاری بھی ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ دی ایک سہیلی سن، آپ دی ایک دوست سن، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام تے ایمان لے آئیا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لیا۔ مسلمانوں ذرا غور تے کرو، سانو اسلام تے بڑا پیارا ملیا وے، سانو اسلام بڑا خوبصورت ملیا وے، اسی دنیا تے آئے ہیں، ساڈیاں کناں دے وچ اذان پڑھی گئی ہے، ساڈا باپ بھی مسلمان ہے، ساڈی ماں بھی مسلمان نے، ساڈے آنڈی گوانڈی بھی مسلمان نے، ساڈے بہن تے برا بھی مسلمان نے، ساڈے رشتہ دار بھی مسلمان نے، سانو مسجداں بنیاں بنائیاں مل گئیاں، سانو قرآن لکھیا کتابی شکل دے وچ مل گیا، سانو اللہ دا درس دین والے گلی گلی کوچے کوچے موجود نے، لیکن مسلمانوں ذرا غور تے کرو، اونا مسلمانہ دا ذرا غور کرو، اونا اسلام دے پہرے داراں دی زندگی تے ذرا غور کرو، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے صحابیات دی زندگی تے ذرا غور کرو، سارا شہر کافر ہے، سارا ملک کافر ہے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے مٹھی بڑ جا نثار اللہ رب العالمین دی توحید دا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی رسالت نبوت دا جھنڈا لے کے پھر رہے نے، چاند نہیں یار چاند، اوئے ہوئے اوئے ہوئے، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دیکھ صحابیہ بڑی مشہور صحابیہ، اور ذہن جو نام نکلے گا بیٹا بھی صحابی، اور اے او بیٹے نے جنہاں نو جنگ جمل دے وچ شہید کیتا گیا، ٹھیک ہے جی۔ انہاں دی والدہ جو اسلام لے کے آئی نا تے ابو جہل نے آکھیا کہ اسلام چھڑ دیو، اسلام چھڑ دیو، کیونکہ یہ لوگ جڑے سن خادم سن، چھڑ دو اسلام، ماڑے بندے غریب سن، نہیں چھڑنا، حضور سامنے موجود نہیں چھڑنا۔ مختصر ابو جہل لعین عتبہ شیبہ انہا بدبختہ نے آپ دے جسم دے 2 ٹکڑے کر دیتے، 2 ٹکڑے کر دیتے، پر انہا نے خاتون نے کیا کہ نہیں سونے دا کلمہ نہیں چھڑنا، سونے دا کلمہ نہیں چھڑنا، سانو تے اسلام ملیا کیویں اسلام ملیا، سانو تے پھلاں کو ملیا، سانو پھلاں کو ملیا اسلام، پھول بھی ایسے کہ جڑے ترو تازہ خوشبو والے پھول، لیکن سانو قدر، بولو سانو قدر نہیں، مسجداں ساڈیاں ویران، دل وچ ساڈے اسلام کوئی نہیں، منہ تے ساڈے اسلام کوئی نہیں، جسم تے ساڈے اسلام کوئی نہیں، اخلاق دے وچ ساڈے اسلام کوئی نہیں، زبان دے وچ ساڈے اسلام کوئی نہیں، لیکن مسلمانوں ذرا غور کرو، اسی صرف اپنے آپ ذرا غور کریے نا، اسی صرف کتھوں تکر مسلمان ہاں، ایتھوں تکر تھلے کی یہ تھلے بس دنیا داری ہے اور کچھ بھی نہیں، تے غور کرو انہاں لوکاں تے انہاں صحابہ تے انہاں اہل بیت اطہار دیاں شانہ عظمتاں تے جنہاں نے حضور تے اسلام تے اپنیاں جاناں کی اپنے بچے قربان کر دیتے،
اپنا کاروبار قربان کر عزیزان گرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اور آپ دے جانثاراں تے جو ظلم بڑھنے شروع ہو گئے جناب ابو طالب نو آکھیا گیا ہے ابو طالب اپنے بھتیجے نو سنبھال لے اپنے بھتیجے نو سنبھال لے جناب ابو طالب نے آکھیا کہ میں اپنے بھتیجے نو نہیں روکاں گا میں اودی تبلیغ نو نہیں روکاں گا میں اودے کم نہیں روکاں گا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے سارے قریش والے سارے قبیلیاں والے دشمن بن گئے جناب ابو طالب دے بھی دشمن بن گئے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا جنہ دے کولوں مال لے کے جاندے سی جنہ دے کولوں ادارے پیسے لیندے سی انہاں دے بھی دشمن بن گئے انہاں دے بچیاں دے بھی دشمن بن گئے مسلمانوں ذرا غور تے کرو میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی انہاں دا کوئی مقام عام نہیں سی شہر مکہ دے وچ کوئی عام خاتون نہیں سی بہت بڑی تاجرہ تے بہت بڑی مالدار خاتون سی سارا عرب حیا کردا سی لیکن میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال جدو جان ساری وکھائی جدو اپنا پیار وکھایا اپنی محبت وکھائی تے جدو پھر شیب ابی طالب دے وچ مسور کر دتا گیا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے گھر والے بھی آ گئے گھر والیاں بھی آ گئیاں تے در والے تے در والیاں بھی آ گئیاں نے جناب شیب ابی طالب دے وچ محصور ہو گئے نے مسلمانوں ذرا غور تے کرو او کیسا وقت ہوئے گا او کوئی ایک دن دی گل نہیں ایک ہفتے دی گل نہیں ایک مہینے دی گل نہیں ایک سال دی گل نہیں 3 سالاں دی گل اوتھے جدو کھانا بھی مک گیا وے پانی بھی مک گیا وے جدو پانی بھی مک گیا کھانا بھی مک گیا وے پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے جانثار میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والے اور در والے درختاں دے پتے کھانے شروع ہو گئے نے ذرا مسلمانوں غور تے کریو او شانہ تے عظمتاں والے لوگ کیڑے سی جڑے اوتھے محصور سی اوتھے جناب سیدہ ام المؤمنین سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا آپ سن جناب سیدہ زینب رضی اللہ تعالی عنہ میرے حضور دی بیٹی آپ سن جناب سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ آپ سن جناب سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ آپ سن جناب سیدہ طیبہ طاہرہ نیرہ منورہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ سن جناب سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ بھی اتھے موجود نے جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود نے جناب سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود نے جناب سیدنا سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود نے جناب سیدنا زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ آپ بھی موجود نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے چچا جان جناب سیدنا عباس جناب سیدنا جناب ابو طالب آپ بھی موجود نے مسلمانوں ذرا غور تے کرو یہ او ہستیاں شانہ والیاں ہستیاں نے عظمتاں والیاں ہستیاں نے جنہ دیاں شانہ اللہ نے قرآن دے وچ بلند فرمائیاں نے خالق کائنات نے کتے فرمایا وے رضی اللہ عنہم وردوا عنہ کتے اللہ رب العالمین نے فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودة فی القربى ایو شانہ تے عظمتاں والے گھرانے موجود نے ایو شانہ تے عظمتاں والا قبیلہ موجود ہے 10 رمضان آئیے جناب سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہا بیماری دی وجہ تو حالت نزادہ وقت آ گیا ہے آج لوگ کی کر دینے کنہ انہا لوکاں تھے انہا ہستیاں تھے جنہ دے تفیل اللہ نے سانو اسلام عطا فرمایا کوئی حضور دے صحابہ دے بارے آہدہ بھی ایمان ثابت کرو تے کوئی آہدہ حضور دے اہل بیت والے ایمان ثابت کر دیا کیسی بدبختی ہے وہ جنہ نے اپنا تن من دھن سب کچھ حضور تے وارتا تسی انہاں دے ایمان دیاں گلاں کر دیو
وہ سڈے کول تے او زبان نہیں کہ اسی انہاں دا ذکر کر سکیے. وہ انیاں پاک ہستیاں نے, اینا اللہ نے انہاں نو بلند مقام شانہ عظمت عطا فرمائیاں کہ قرآن دے وچ انہاں دے تذکرے, فرمان مصطفیٰ دے وچ انہاں دے تذکرے. لیکن آئدہ مسلمان کی آخدہ ایمان ثابت کرو سیدنا ابوبکر صدیق دا, ایمان ثابت کرو جناب ابو طالب دا, ایمان ثابت کرو جناب عمر فاروق دا, ایمان ثابت کرو فلاں دا, ایمان ثابت کرو فلاں دا. سانو حکم اے نہیں, سانو حکم ہے, بولو بولو, سانو حکم ہے نہیں کہ اسی انہاں دے ایماناں نو تولیے, انہاں دے ایماناں نو تولیے. جنہاں دے ایمان والے روایتاں موجود نے اسی انہاں نو ایمان والے ماننے, ایمان والے مندے ہیں. جنہاں نے سب کچھ تن من دھن سب کچھ وارتا اسی انہاں نو ایمان والے مننے ہیں. جنہاں دے ایمان دا انکار حضور نے فرمایا اسی انہاں نو ایمان والے مندے. بولو یہ بات یارو. تو ایسے علم تو ہی پناہ منگنی چاہیے دی, ایسے علم تو ہی پناہ منگنی چاہیے دی, ایسے علم تو ہی پناہ. شیطان کو بھی علم سی نا, علم سی نا, تے اللہ نے فرمایا سجدہ کرو. انہیں کیا کیا سونیا میں تے تینوں ہی سجدہ کرنا. اللہ نے فرمایا کیوں سجدہ کر؟ انہوں نے کہا یا اللہ میں آدم نو سجدہ کرا, اے مٹی تو ہی, اے دی فطرت تھلے جانا, میں اگنا میں بلند ہونا, میں اتے نو جانا. سونیا میرا تا انہوں سجدہ کرنا پڑھتا ہی نہیں. ایک اسی علم تے ایسے علم تو اللہ پناہ دے دے جے دے نال اللہ رب العالمین تے اللہ دے پیاریاں دی نفی ہوئے, اللہ دے پیاریاں دی, بولو یارو, اللہ دے پیاریاں دی نفی ہو گئی. حضرت سلطان العارفین کی فرمائے اللہ پڑھیوں پڑھ حافظ ہویوں نہ گیا حجابوں پردہ ہوں, پڑھ پڑھ عالم فاضل ہویوں, پر طالب ہویوں زردہ پر ظالم نفس نہ مریا باج فقیران, باج فقیران او کسے باہو ظالم چور اندر دا پڑھ پڑھ علم کتاباں پڑھیاں پر ادب نہ سکھیا. کی تولنا شروع کر, تکڑی ملی تے کی تولیا انہاں دا ایمان تولن لگ پیا جنہاں دے صدقے ایمان ملے آئے, جنہاں دے صدقے ایمان ملیا انہاں دے وٹے پا لے یار, انہاں دے ایمان تو لیں گے. او خدا دا خوف کر, اے ہوستیاں نے جنہاں دا ایمان تو لیں گا, تولنا تے بڑی دور دی گل ہے, ایمان دے بارے گل نہیں کریں گا, سوچیں گا ہی کہ اللہ مسلماناں دی لسٹاں وچوں باہر کر دیں, اللہ مسلماناں دی لسٹ وچوں باہر کر دیندا ہے. تے 10 رمضان مبارک, 10 رمضان مبارک حضرت سیدہ خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ آپ نے انتقال فرمایا. اس سال ہی جناب ابو طالب آپ دا انتقال ہویا, اور میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اے غم دا سال ہے. یہ کیڑا سال ہے؟ بولو یارو, یہ کیڑا سال ہے؟ غم دا سال ہے. یعنی کہ سیدہ پاک دے جانتے میرے محبوب علیہ السلام نے اظہار غم فرمایا. تے سانو چاہیے دا کہ آج اسی کی کریے, پھر کل دا دینی, آج دا دینی, کل 10 رمضان, کل آج 9 رمضان.
ਕੱਲ ਨੂੰ ਕੀ ਕਰੋ, ਆਪਣੇ ਘਰਾਂ ਵਿੱਚ ਲੰਗਰ ਪਕਾਓ। کی کرو؟ لنگر پکاؤ۔ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ آپ دی اما جان دی بارگاہ دے وچ اپنا تحفہ پیش کرو، ٹھیک ہے؟ یہ کام کرنا ہے، یہ دوجیاں دا ذمہ نہیں، یہ ذمہ ساڈا ہے۔ صحابہ بھی ساڈے نے تے اہل بیت اطہار والے بھی ساڈے نے، وہ اسی صحابہ دے بھی نوکر ہیں، اہل بیت اطہار دے بھی نوکر ہیں، تے انشاءاللہ اسی یہ رشتہ نبھاؤنا ہے، اسی رشتہ نبھاؤنا ہے، پیچھے ہٹنا نہیں۔ اپنے گھراں دے وچ سونا کھانا بناؤ، ٹھیک ہے؟ اور یہ پاک لنگر ہوئے گا، بڑا ہی بابرکت لنگر ہوئے گا۔ کنہ دا لنگر ہے؟ میرے آقا کریم علیہ السلام دے نواسیاں امام حسن امام حسین دی نانی جان دا لنگر پکاؤ گے تو انشاءاللہ برکتاں ہی برکتاں ہون گیاں، لنگر وچ بھی برکتاں ہون گیاں، ویسے بھی برکتاں ہی برکتاں ہون گیاں، ٹھیک ہے نا؟ ویکھو نسبتاں کتنیاں، سیدہ پاک دی امی جان، حضور دی بیوی اور حضور دی پیاری بیوی، پھر حسنین کریمین جنت دے ستارہ سردارہ دی ناندی جان، وہ کیسی ہیں نسبتاں یار؟ ذرا تحفہ اسی بھیجنا ہے انشاءاللہ، کل دا دینے 10 رمضان بڑی محبت ذوق اور شوق دے نال اپنے گھراں دے وچ خود اہتمام کرو، خود دعا منگو، تے انہاں دے وسیلے نال انشاءاللہ منگو گے اللہ عطا فرمائے گا۔ انہاں دی شان مقام اے وے کہ اللہ نے سیدہ پاک سلام بھیجیا سی، اے کوئی معمولی ہستی نہیں، سیدہ پاک معمولی ہستی نہیں، اللہ خالق کائنات نے خود انہوں نے آکھیا کہ محبوب سونیا یہ جڑی خاتون ہانڈی لے کے آ رہی ہے نا، سونیا میں اللہ دا انہوں سلام آکھیا۔ اللہ رب العالمین میری اور تواڈی سازت میں اپنی بارگاہ قبول منظور فرمائے۔ وما علینا الا البلاغ۔